کوشش کردے اٹھن دی۔ روڈ تے بہت زیادہ دھپ سی سڑک تے۔ ماشاءاللہ صبح دا ناشتہ ہو گیا جی تیار اور اسیں بیٹھ گئے، منیب اور میں وی۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ میرے کو بھین بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگا، سب بھین بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو جی چاول بنائے سی رات، چاول پئے سی، میں کچھ اوہ گرم کر لئے سی۔ اور منیب کہندا میں پاپے کھانے آ چاہ نال۔ چلو جی، ایہناں واسطے فیر پاپے منگوا لئے۔ آ جاؤ پیارے بھین بھائیو جی، جس نے ناشتہ کرنا ہمارے ساتھ۔ ایہہ جی کالے چنے والے چاول، کالے چنے پا کے چاول بنائے۔ ناشتہ کر لیا سی اور میں کہیا ہن کمرے جھاڑو لانی آں۔ ہن میں کمرے چ آ گئی، میں کہیا کپڑے وغیرہ کھلرے ہوئے بیڈ تے، میں کہیا ایہنوں تہہ لا کے اور ڈرم چ رکھدے آں اور بیڈ جھاڑ کے دوبارہ چدر وچھانی اے، کیونکہ بہت کلی وغیرہ ڈگی ہوئی اے، بہت اندر کھلارا پیا، کیونکہ اندر آئی دا ہی گھٹ اے۔ جو مکان لیا زیادہ باہر برانڈے وچ رہی دا، برانڈا وی سمجھو بھئی کمرہ ہی اے، کمرے دا حساب ہی اے۔ کمرے چ بندہ بہوے تے ہوندا وا بھئی کمرے چ بیٹھے، لیکن کمرے چ بیٹھے ہی نہیں اے۔ جدوں دے ایہہ لگدا اسیں نہیں کوئی چارپائی ڈاہ کے کمرے چ بیٹھے ہی۔ سردی آن والی اے۔ اک نا اپنا بیگ باہر ٹنگیو۔ ہاں جی۔ باہر رکھیو۔ کیونکہ بچیاں نوں چھٹی اے، 2 دن چھٹی اے جی، 13 اگست اور 14 اگست نوں۔ اوہ فیر اپنا سبق یاد کر کے بیگ ایتھے اندر رکھ دیندے نیں۔ میں سوچیا، میں کہیا کلی تے لائی ہوئی اے، تاں ٹنگ لیا کرو، بس بچے آ نا۔ اوہ کپڑے دے وچ ہی رکھ دینی آں۔ تے فیر ایتھوں کھلر جانے، بچیاں نے جدوں پانے نیں کپڑے، ایہناں لبھنے نیں۔ فیر ایہناں نے وڑ کے ادھر دے ادھر دے ادھر دے ادھر کر دینے۔ ایہدے وچ ہی رکھ دیندے نیں، پان والے نیں۔ ہاں جی، اج میں کہیا پیپ لا کے نا ذرا سرف مار کے اج دھو لینی آں۔ بہت زیادہ نا مکھی آ رہی سی اور چاہ وغیرہ ڈلھی ہوندی اے۔ ہن تے میں گلے کپڑے وی صاف کر لینی آں۔ اج میں کہیا اپروں مٹی وغیرہ کافی، راتی ہوا آ جاندی، مٹی وغیرہ آئی سی، اور میں کہیا ذرا صاف ہو جائے گا۔ اور ادھر مینوں نا تھوڑا سرف وغیرہ پھڑا دے۔ ہاں جی۔ میں اچھی طرح نا دھو لواں گی، صاف ہو جائے گا۔ تے نال ہی فرش دھو لواں گی۔ لے لیا اے اور ہن لینا اے جی کوئی۔ جھنڈیاں ایتھوں صحیح نہیں ملیاں، اکو ہی کلر سی، اقرا کہہ رہی دو تن کلر ہون۔ اور تھیلا پھڑیا اے برف وی لین جاندے وقت، اور گرمی وی کافی اے۔ چلو میں کہیا اگے وی ہے نیں، دکاناں لگیاں ہوئیاں نیں، اور میں کہیا تسیں اگے جا کے دیکھ لینے آں، اوتھوں لے لینا۔ ہاں جی، ایہہ دکان اے، ماشاءاللہ کافی وڈی اے۔ اور کیا اے، کپڑے وغیرہ۔ ایہہ جی اک متھا پٹی۔ چلو اک ایہہ وی شاپر چ پا لو۔ صحیح پانی آ رہا ہے، تو بھی تو پھر۔ شاپر کدھر ہے؟ شاپر نہیں، وہ تھیلا ہے، اس میں ڈال دو۔ شاپر میں۔ چلو، اوہدے چ پا لو۔ فیر برف وی لینی، فیر شاپر دی ضرورت تے پینی اے۔ ہاں جی۔ چلو، برف رسی چ بنھ دے گا، اوہدے نال لے۔ جیہڑی چیز مرضی لے سکدا بندہ، وڈے وڈے وی پئے نیں، چھوٹے چھوٹے وی نیں، جھنڈے وغیرہ، ہر چیز ملدی اے اوہنوں ماشاءاللہ۔ ایہہ فریم تے لے لیا سی نا؟ ہاں جی۔ کیہڑی چیز لینی؟ ہاں، میں کہیا فریم لے لیا سی۔ ہاں جی، ایہہ تے لے لیا سی۔ میں کہہ رہی ہاں چھوٹیاں جھنڈیاں لینیاں۔ اینیاں چھوٹیاں کی کرنیاں تسیں؟ ہن وڈیاں لیاں، ہن چھوٹیاں لینیاں، ایہہ چھوٹیاں چھوٹیاں نیں۔ یہ کتنے کا ہے؟ چھوٹے چھوٹے لے کے جاندی سی بکرے واسطے، اور اج چھوٹی چھوٹی گھاس ملی نہیں اے، جیہڑی کل کٹی ہوئی لئی سی، اوہ اوہنے کھادی نہیں، اوہ بس پئی ہوئی اے۔ اوہ دوسرے وا نرم نرم پٹھے، اوہ ملدے نہیں پئے، ایہہ کافی وڈے نیں، ایہہ اوہناں کول کھادے نہیں جاندے۔ بہت زیادہ دھپ سی سڑک تے، اور میں گلیاں دے وچوں دی ہو گئی، میں کہیا ذرا چھاں اے۔ اور کچھ شکر اے ہوا وی لگی، اتنی گرمی اے توبہ۔ بس ہن جانا تے پینا نا، بچے کہہ رہے سی سارے جھنڈیاں لا رہے، مما سانوں وی لیا دیو۔ بس کلر جیہے اودوں لیا تے سی، جنی گنجائش ہے سی۔ اج تھوڑے جھنڈیاں لے تیاں بس۔ چلو میں کہیا جھنڈیاں لا لو۔ جھنڈا ملیا نہیں ہے، پیٹی کھولی سی مینوں، ہن پتہ نہیں سامان کتھے بنھیا بنھیا ہے۔ چلو میں کہیا جھنڈیاں ہی لا لو۔ مرغا جا رہیا جی، اور ادھر آ گئی جی مرغی۔ لا لئی دکان، ایہہ دیکھیے جھنڈیاں لیائیاں نیں، لئیاں سی، اور ایہہ جی متھا پٹی منیب دا، اور دودھ اور برف۔ گرمی، میں راستے چ میں کہیا برف تے لازمی لے کے، میں تھیلا نال لے کے جانی ہونی آں کہ برف لینی مینوں یاد آ، کسے ٹائم میں بھل جاواں تے بھل جاواں، نہیں تے ایہہ کہ برف لازمی لینی ہوندی اے۔ جھنڈیاں دا کہندے سی، لے کے دتیاں، اج اوہ وی لے تیاں جی۔ لا لو جی جھنڈیاں، جنی گنجائش ہے لے تی اپنی۔ 14 اگست مناؤ۔ میں کہیا برف پاواں پانی دے وچ، آندے آندے ادھی کھل وی گئی اے، پتہ نہیں پیاس لگ گئی جی۔ کولر چ پانی تھوڑا گھٹ اے، ہور پانی آں، بس زیادہ ٹھنڈا آنا، پانی تھوڑا اے۔ ایہہ مکان دا پتہ لگا سی، میں کہیا چل دیکھ کے آنے آں۔ اوہ دیکھو جی بکریاں بیٹھیاں۔ ایہہ جی مکان، میٹر لگا ہویا، گیس نہیں ہیگا۔ اتے خالی پچھے ہو جاؤ، پچھے۔ صحیح اے، موٹر لگی اے۔ سردیاں آ رہیاں، کیہڑا تسی اپر جانا؟ صحیح اے، تے لگدا اگ بال بال کے ایہدا حال وے کی کیتا۔ کمرے چ۔ ایہہ دیکھیے، ایہہ مکان دا پتہ لگا سی، میں کہیا چل دیکھ کے تے جھاتی تے مار گئی۔ ایہہ دیکھیے، ایہہ جی چھت، بانساں دی چھت اے۔ اک ایہہ باری بنی ہوئی اے۔ بس جی، کرائے تے مکاناں دی ایہو ہی حال آ۔ اک ادھر باری اے برتن وغیرہ رکھن نوں، اور چھوٹا جیہا ہی اے کمرہ تے اوویں، جڈا کو اودھر آ، اوڈا ہی اے۔ جڈا اوہ کمرہ اے نا، اوڈا ہی اے۔ اور ادھر واش روم اے اور ایہہ ڈرمی رکھی اے۔ اک سیڑھی ٹٹی ہوئی اے۔ اچھا جی، ایہہ سیڑھیاں۔ اچھا، اک پوڑی ٹٹی ہوئی اے۔ آئے ہائے، جانا کدھر دی اے؟ چلو، دیکھدے آں ہن جا کے۔ ایہہ اوپن چھت تے کوئی پردے نہیں ہے کہ ایویں ہی اے۔ دور دور تک پرے پرے مکان اے، کوئی پردہ نہیں ہے۔ ایہدی چھت آ، اندر بانساں دی اے ساری۔ صحیح۔ چلو۔ باجی کرائے دار نے گزارا ہی کرنا، ہور کی کرنا ایتھے۔ چلو آ جاؤ چلیے۔ مکان پسند نہیں آیا، میں کہیا بھائی کوئی ہور مکان دکھا جیہڑا کوئی صحن ہووے۔ میں تاں لبھن نہیں صحن والا، بالکل چھتیا صحن ہی نہیں ہے۔ میں کوئی سواد ہے تے وکھا، سانوں ایہو جیہا مکان نہیں چاہیدا۔ کرایہ اے وی چلو جنا ایتھے چل اینے تے لبھ جاوے، نہ ہی گھٹ لبھے، بالکل لبھدا ہی نہیں ہے۔ اور میں اج ورزش وی نہیں کر سکی، ایسے چکراں چ سویرے اودھر گئی، فیر آ کے مکان دیکھن گئی۔ ایتھے وی پانی دا ایہو ہی حال اے، جو وی گٹر سسٹم بند ہوئے نیں، اوتھے وی پانی دا ایہو ہی حال اے۔ باہر گلی وچ پلاٹ اے کافی وڈا، بارش آ جائے اور بوہے دے اگے پانی۔ میں کہیا تسی ہور دکھاؤ، سانوں وارے نہیں آ مکان۔ ہن میں کہیا ایہناں دی ورزش کراواں۔ کافی بھین بھائیاں نے کمنٹ کیتے آ کہ تسی ورزش جاری رکھو، جنی ورزش کراؤ گے نا، ایہناں دیاں ناڑاں نوں گرمائش ملے گی اور ایہہ جلدی توں جلدی کھڑے ہون والے بنن گے۔ تو اج ایویں سگوں دن لنگھ گیا اور اینی ورزش کروا نہیں سکی میں۔ چلو میں کہیا جنی ہوندی ہوندی تے میں کرواواں۔ سی جی کھانا ٹائم کافی ہو گیا سی، میں کہیا چلو آنڈے منگوا لیندی آں، پیاز اور آنڈے سالن بنا لیندے آں، روٹی بنا لیندے آں۔ اوہ تے ندیم آپ خود ہی ماشاءاللہ بڑی کوشش کردے اٹھن دی، تے میں خود ہمت کردے نیں، لیکن ایہہ کہ ہجے نہیں اینا زور پیندا، لیکن ایہہ وی ہو جان گے صحیح۔ اوہ آپ بہت ہمت کردے نیں، اس گلوں ہے نیں۔ تھوڑا جیہا دکھ جنا وی ہووے نا، اوہ برداشت کر جاندے نیں۔ ایہہ دکھ بہت وڈا سی نا، اس واسطے اوہناں کول نہیں ایتکی برداشت ہویا۔ فیر وی اللہ دا بڑا کرم اے، شکر اے کہ اگے نالوں بہتر نیں۔ تو جی اسی ایتھے اپنی ویڈیو دا اینڈ کردے آں، فیر ملاں گے بھین بھائی اچھے جیہے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔